اندر منافقت تے باہروں لچے دار تقریرا جڑا کوئی تیرے دل چ نا اس کو میں بڑا اچا کیونکہ مولا علی دا دل جانتے ہیں کہ بے ایمان منافق کے اندر بغض رکھتا ہے تے منہ تے تعریف کر کے حضرت علی نو نبیاں تو بھی بدائی کرو تو بیان فرمایا جڑا کچھ تو آکھے ہے نا میں وہ نہیں ہاں تے جڑا کچھ تیرے بغض دل چ میں وہ تے تو بہت اونچا سبحان اللہ آکو سبحان اللہ اونچی آواز نہ ایک باری سبحان اللہ آکو میں نے پتہ لگے تسی جا اب آپ گرامی قدر آؤ میں تو ذرا سناواں مولا کائنات دی سیرت سبحان اللہ آپ دی نا زرا چکی گئی مولا علی دی کی شے زرا اے لوہے دا لباس جڑا ہوندا ہے نا اللہ دے گھر دی خدمت بھی کریا کرو کہ بھی تسی کردے ہو اللہ تانوں سلامت رکھے ماشاءاللہ اے پیسے دیتے ہو تواڈے انشاءاللہ تواڈے رزق وچ برکت پانا 12 روپے کچا پیٹرول چڑھے ہے حضور دی عزت دی کوئی گل کرے تو وہ جڑے بیٹھے ہوتے نا ٹی وی اینکر یہ انتہا پسند ہے ایتھے کئی گل کریں قوم مردی پئی ہے بیچاری نبی پاک دی عزت و ناموس دا جڑا پہرے دار ہوئے صحابہ دی عزت دی گل کرے آل بیت پاک دی یہ دی انتہا پسند ہے توجہ ہے سر آباب گرامی قدر زرا چوری ہو گئی مولا مرتضی شیر خدا دے جڑا چور آئی نا وہ ویچدا پہ آئی بازار تے پکڑیا گیا پکڑ کے جناب تے پکڑیا کہ نے امام حسن پاک نے تے مولا علی دے غلام کمبر نے پکڑ لیا رنگے ہاتھوں پکڑیا گیا عدالت کا بھی سنے دی علی پاک نے دعویٰ دائر کیتا دے خلاف قاضی نے بلایا مسلمانوں مولا علی دا رکھیا ہویا قاضی ماتحت قاضی بلایا انہیں مولا کائنات نے دعویٰ دائر کیتا تے انہیں فریقین نو طلب کیتا ایک پاسے یہودی کھلوتے ہیں دوجے پاسے امیر المومنین کھلوتے ہیں اے محمد دا دین سبحان اللہ ہائے کیڑا اور تیرے وانگو آقا لاجپال سبحان اللہ مل کے ذرا کیڑا اور تیرے وانگو آقا لاجپال میں لاجپال میں کیا نی کوئی تیرے نال دا او کیڑا اور تیرے وانگو آقا سبحان اللہ اونچی آواز سے کہہ دو یہ ہے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا دین اور یہ ہے میرے نبی کا نظام توجہ رکھیں ایک پاسے امیر المومنین علی دوجے پاسے او یہودی قاضی نے مقدمے دی کاروائی شروع کی تھی اس کہ امیر المومنین مدعی تساں گواہ تسی دینے میں کون نے توڑے کو گواہ دعوے دے مولا کائنات فرمایا قاضی صاحب میرا بیٹا حسن میرا
مسلمانوں خدا دی قسم میں کیڑی کیڑی گل بیان کراں اج محبت کس دا نام ہے حرام کھاتی جاؤ نمازاں توڑی جاؤ لوکاں دے مال کھاتی جاؤ دھویں تے بہ کے کباری علی علی چکرو تے تساں آلے بیت تے عہدیدارو ٹھیکیدارو تانوں کنے دسے جوئے محبت مولا علی پسند کرتے ہیں میرا سونا علی یہ پیار کرتا ہے کہ جڑا میرے نال محبت کرتا ہے کم از کم دے وچوں میرا رنگ تے نظر آنا چاہیے کہ محبت اس چیز بنائے جو صحابہ اکرام دی بے حرمتی کرو تے مولا علی خوش ہوتے نہیں قیامت وچ مولا علی نے تے ٹکٹاں دینیاں ہی انہاں نے جڑا صدیق تے عمر دا غلام ہونا مہمان نہیں ساڈے اسی پتہ کی ہے اسی سوکھی جنت لگتے ہیں سوکھی ساڑھا بس یہ ہے مسئلہ سانو سوکھی جنت چاہیے اللہ توجہ فرمائیے توجہ میری طرف آباب گرامی قدر ہن قاضی نے اجرا کر دیتی خود قاضی نے آکھیا یا علی تیرا پتر تیرے حق میں گواہ نہیں ہو سکتا دوجا گواہ لے آؤ مولا علی نے یہ بھی فرمایا تیری کی جرت میرا قاضی ہوئے میری حکومت وچ رکھے ہوئے کہ میری گواہی دے جناب رد کریں یا میرے گواہاں تے جرا کریں حضرت مولا علی فرمایا دوجا گواہ میرے کو کوئی نہیں ہے میں مقدمہ ہی واپس لے لینا اللہ دی قسم کٹارے وچ کھلوتا آیا یہودی دھاڑا مار کے رون لگ گیا کہ تیرے وچوں نکل گیا دے قاضی صاحب واقعاتاً میں چورا میں مولا علی دی زرا چوری کیتی ہے لیکن سزا بعد چ دینا پہلے نبی دا کلمہ پڑھا کے مسلمان کر دیا کیڑا اور تیرے وانگو آقا لاجواب سبحان اللہ آنکھوں کی آواز نہ مل کے کہہ لو ذرا کیڑا اور تیرے وانگو آقا لاجواب آواز بھی نکل رہی محبت نال کیڑا اور تیرے وانگو آقا لاجواب میں لاجواب رب دے حبیبا تیریا عظمتاں نرانیاں جنہ من لیا ہویا کرما والیاں اللہ تعالیٰ کو سبحان میرے سونے ہو میں کدے اس ممبر تے بیٹھ کے اپنے پیو دادے کی تعریف نہیں کی تواڈے نبی دی تعریف کرنا سبحان اللہ سمجھ آ رہی ہے اس واسطے ہر امتی دا حق بندا ہے حضور دے ذکر وچ شامل ہوے جڑا امتی ہے سبحان اللہ سمجھ آ رہی ہے رب دے حبیبا تیریا عظمتاں نرالیاں جنہ من لیا ہویا کرما والیاں رب جیڑا تیرے دیوے پالے رب دے بال اور دنیا میں دیوے نعرہ تکبیر نعرہ
دیوے کینا دے بندے ہیں کوئی مننے دے بھانے نہ مننے جا لاہور داتا صاحب دا دیوا بلدائی ہاں جا پاک فتح شریف بابا فرید دا دیوا بلدائی جا جھنگ سلطان باؤ دا دیوا بلدائی کوئی لاکھا سب تے غیرت کرے انہاں دا کی بگڑنا جا سیون شریف شہباز کلندر دا دیوا بلدائی جا کسور بلے شاہ دا دیوا بلدائی جا راول پنڈی اسلام آباد بری امام دا دیوا بلدائی جا گولا شریف پیر میر علی شاہ دا دیوا بلدائی جا ملتان میرے غزالی زمان دا دیوا بلدائی جا بریلی شریف امام احمد رضا دا دیوا بلدائی رب جیلا تیرے دیوے بالے پڑھو یار پڑھو جیلا تیرے دیوے بالے رب دے بالا میں لاجوال ویکھے یعنی کوئی تیرے توجہ ہے اونچی آواز سے کہنا چاہتا اچھا میں ایک بات تھوڑے کو پوچھنا علی علم دے شہر کا دروازہ ہے بولو علی وہ ہے جنہیں آکے سلونی اما تفقدونی سلونی قبل ان تفقدونی میرے پردہ کرم تو پہلے جو پوچھ سکتے ہو میرے کو پوچھو علی وہ ہے جنہیں آکے میں سورت فاتحہ دی تفسیر لکھانا عربی زبان ہے تا 70 اٹھ او تفسیر اونا دے اتے لوڈ ہوئے 70 اٹھ موک جامن علی دا علم نہ موکے سبحان او علی جنہیں آکے قرآن دا سارا علم سورت فاتحہ ویچ سورت فاتحہ دا سارا علم بسم اللہ الرحمن الرحیم دی با وچ تے با دا سارا علم بسم اللہ دے با دے نقطے وچ انا نقطۃ البا تے بسم اللہ دی با دا نقطہ میں علی یا علی نعرہ تحقیق نعرہ حیدری اونچی آواز نال نعرہ حیدری ٹھیک ہے نا قاضی شریح نو پتہ ہی بھائی پیو دے حق کے پتر دی گواہی معتبر نہیں مولا علی کوئی نہیں پتا سبحان اللہ مولا علی ویکھ دے پے اس یہودی نو دکھاونا ہے کہ محمد مصطفیٰ دے دین دا نظام کے ہو جائے انہوں نے دکھاونا ہے کہ عدالتیں جو بیٹھانا رہے قاضی بکاؤ مال نہیں محمد مصطفیٰ دے سچے غلام ہے یہ میرا پتر میرے آقے گواہی دے میں تو انہاں قاضیاں نو یہ ڈر نہیں کہ علی دے بیٹے دی گواہی اساں کیویں رد کریے انہاں وہ کرنا ہے جو محمد دا نظام کہہ رہے سمجھ آئی اونچی آواز میں جڑا خوش ہویا کہ سبحان بشر حافی دی بہن حضرت بشر حافی جدو اللہ موڑ لگے شراب دیاں پٹیاں چلانے حضرت بشر حافی ایک مرتبہ جا رہے ہیں راہ وچنا بسم اللہ الرحمن الرحیم دا ٹکڑا لکھیا ہوا پیا نشے جائے یہ جو نظر پئی نا نشے ترٹ گئے انہیں چکیا اکھی نال لایا گھر لے آیا غسل کیتا خوشبو لائی کپڑے چینج کر کے
जे मैनू पता ना मैनू जमीन ते जान ना देंदा अज तो बाद मैं जुत्ती नहीं पावांगा हाफिज ने नंगे पांव चला ऐसे करते फरिश्ता आ गया इंसानी शक्ल च उठी उठी हो तू हुण तू पिछला शराबी नहीं रहा हुण मुहम्मद दे इश्क दी शराब पिया तैबा से मंगाई जाती है सीनों में छुपाई तैबा से मंगाई जाती है सीनों में छुपाई तैबा से मंगाई जाती है सीनों में छुपाई जाती है तौहीद की मैं प्यालों से नहीं नजरों से पिलाई जाती है नजरों से पिलाई सारी जिंदगी मुड़ जुत्ती पा के निकले इस पिछले आपी दी भैन आई मसला पूछा किदे कोलो इमाम अहमद बिन हंबल को सुभान अल्लाह बिशरे हाफिज दी बहन आई इमाम अहमद बिन हंबल तो मसला पूछना शरीयत का ते मसला सुनो जरा सुनो मसला मसला है उन्हें आख्या किबला में रात नूं ना कोठे दी छत ते बैठ के ना चरखे ते सूत कटदियां अपने मकान दी छत ते कदे कदे बादशाह दियां सवारियां गुजरदियां ने बड़ी लंबी लाइन होंदी है ते दीवे बलदे होंदे ने सवारियां दे उत्ते ते उन्हां दी रोशनी दीवियां दी मेरे मकान दी छत ते पैंदी है रोशनी है बादशाह दियां सवारियां दी उस रोशनी को फायदा उठा के मेरा सूत कतना जायज है आए सुभान अल्लाह सुभान अल्लाह तो यार कुर्बान बना इमाम अहमद बिन हंबल रो पे उन्हें आख्या इमाम अहमद बिन हंबल ने फरमाया बीबी मसला तेनों मैं बाद च दसे सा पहले तू ये दस तेरा बाप कौन है ते तू बहन की दी की बहन की बेटी तवज्जो है मेरा सोना ओ बात बात मसले दस दियां बंदे नसब भी पूछ लेंदे ने की दी रिश्तेदार बुखारी च सुनना इराक दे कुछ बंदियां ने हज दे मौका ते काबातुल्ला तो बाद मैदान अरफात विच हजरत उमर दे बेटे अब्दुल्ला इब्ने उमर को मसला पूछया हजूर एहराम बंधिया होया होवे ते बंदा मच्छर मार सकदा है सुभान अल्लाह या मक्खी मार सकदा है तुहानू पता है ना जिसले बंदा एहराम बन लवे ना तो मुड़ कुछ काम करने बंदे वास्ते हाजी वास्ते उमरे वाले वास्ते नाजायज हो जाते वो काम नहीं कर सकता जिहड़ा आम औकात विच कर सकता भाई एहराम दे विच मैं मच्छर मारा या मक्खी मारा खून है ना मेरे कपड़े को लग जाए एदा शरी हुक्म दसो अब्दुल्ला इब्ने उमर पाक ने उन्होंने चेहरे पर देखा तो फरमाया मिन ऐना अंतुम ओ केड़े मुल्क दे हो सुभान अल्लाह पूछया मसला जा रहा है मसला कुछ दसदे हां मुल्क पूछण दी की जरूरत है सुनना ये हकीम होंदे ने ये नूरे बसीरत रखण वाले होंदे ने फरमाया केड़े मुल्क दे हो उन्हां आख्या नहनु मिन अहलिल इराक असी इराकी हैं बस इराक दा नाम आया ते हजरत अब्दुल्ला इब्ने उमर दे चेहरे ते जलाल आ गया फरमाया आज मक्खियां ते मच्छरां दे कतल दे
مسئلے پوچھنے والے یزید دے نال رل کے نبی دے پتر حسین نو شہید کر کے مچھراں دے مسئلے پوچھن دے ہو تانوں شرم نہیں آتی ادوں تسی کتھے آوے جدوں علی دا نام تواڈے کول ہو گیا ہے ایک دھمکی یزید دی تواڈیاں تلواراں تے تواڈے دل تے تواڈے ہاتھ حسین دے خلاف کھڑے کر دیتے آج مچھر تے مکھیاں مارن دے مسئلے پوچھدے ہو نہ دسیا مسئلہ دوڑا دیتا اپنی بارگاہ پاک کی جو جنہاں رسول دے پتر دا حیا نہیں کیتا ایتھے ساری زندگی داسے دیتے گئے وہ جی صحابہ امام حسین دے مخالف ہے بولو تو صحیح یار حضرت عبداللہ ابن عمر کی کہہ رہے ہیں کہ کیدا پتر ہے یہ حضرت فاروق اعظم دا بیٹا ہے سمجھ آئی نا کہنے رسول کا شہزادہ بلا کے عراق میں یزید دے پاس تلواراں چوک کے تسی امام حسین کو شہید کیتا تے آج میرے کو مچھر تے مکھیاں دے مسئلے پوچھدے ہو پتہ چلیا کدے کدے منہ ویکھ کے بھی مسئلے دسے جاندے نے بشر آفی دی بہن مسئلہ پوچھیا کہ بلا سود کتنا جائز ہے میرا سود کتنا بادشاہ دیاں سواریاں دے چراغاں دی روشنی وچ جائز ہے حضرت نے پوچھا تو بہن کیدی ہے امام احمد بن حنبل پوچھا کیدی بہن انہیں آکھیا میں حضرت بشر آفی دی بہن ہاں رو کے امام احمد بن حنبل نے آکھیا تیرے گھر واسطے جائز کوئی نہیں باقیاں واسطے جائز ہے کدے فتوے بھی ہوندے نے تے کدے تقوی بھی ہوندے ہیں جے گھر دینداراں دا ہوے نا اوتھے تے فتوے دی بجائے تقوی تے عمل اولا ہوندا ہے سمجھ آئی نا جے بہن ہوے بشر آفی دی تے پھر فتوا نہیں تقوی چلے گا فرمایا تقوی دے اعتبار نال تیرے خاندان تیرا بیک گراؤنڈ تیرا بھرا تواڈا تقوی دیکھ کے میں یہ جواب دے رہا تواڈے واسطے جائز نہیں کوئی ہور ہوندا اودے واسطے جائز بولو سبحان اللہ اور جنہاں نوں رب عزت تے شرف دے وے نا وہ تا خیر پھونک پھونک کے رکھ دے ہیں میاں محمد بخش کمال کر دیتا راضی بیٹھے ہو کہ میاں صاحب نے آکھیا انہاں کیا سیاں پانی بھرنے گئیاں تے کوئی کوئی مرسی بھر کے او سیاں پانی بھرنے گئیاں سیاں پانی بھرنے گئیاں او کوئی کوئی مرسی بھر کے جتنا بھریا سر پہ دھریا او قدم رکھن ڈر ڈر کے یہ میری پوری تقریر کا خلاصہ میاں محمد بخش کا ایک شعر اے جے ساڈے ولی اور صوفی سنو ذرا پھر سنو اللہ عمل دی توفیق دے ہر کوئی ریسا نہ کرتا ہے نا انہاں نال بھئی ساڈے مزار نہیں بنتے تے انہاں دے کیوں بن گئے او اللہ دے بندے مزار بنتے ہی تاں ہیں جو رب دا خوف ہوے تے مخلوق دا غم ہوے سیاں پانی بھرن گئیاں سیاں پانی بھرن گئیاں کوئی کوئی مرسی
مڑ بھر کے توڑ چڑھنا یہ بھی ساریاں کا کام نہیں ہوتا مڑ کئی کئی توڑ چڑھتے سبحان اللہ اللہ میرے نبی فرمایا تومت دی جگہ تو بھی بچو جتھے تواڈے تے تومت لگدی ہوے اوے اس تومت دی جگہ تو بھی اپنا آپ بچاؤ سمجھ آئیے نا میرے بھائیو میرے دوستو فقیر نے جو کچھ معلومات پیش کیتے ہیں میں دعا یہ کرنا اللہ مینوں بھی عمل دی توفیق دے اللہ سارے نو عمل دی توفیق دے جنہاں نو رب ولی آکھیا ہے نا انہاں دا مقام کچھ وکھرا ہے ساڈیاں سوچاں تو ہی بڑا ہے وما علینا الا